الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کریمہ ببخشائے برحال ما کہ ہستم اسیر کمند ہوا نداریں مغیر از تو فریاد رس توئی آسیا را خطا بخش و بس نگہدار مارا ذرائع خطا در گزارو ثوابم نما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا نور اللہ محترم سامعین، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کریم بندہ ناچیز نو حق اور سچ بولن دی توفیق عظیم عطا فرمائے۔ پھر دعا ہے کہ مولا کریم بندہ ناچیز دا دل، دماغ، زبان غلطی تو محفوظ فرمائے، اور رب تعالی فقیر نو شرح صدر عطا فرمائے۔ محترم سامعین، اس جمعۃ المبارک دا عنوان ذیشان جانوروں میں انسانوں کے لیے درس عبرت موضوع ہے۔ گویا اے موضوع پچھلے جمعے دے نال مناسبت رکھدا ہے، اور اللہ رب العزت نے کائنات دے اندر جو بھی چیز بنائی ہے، کسی چیز نو رب تعالی نے بے فائدہ نہیں بنایا، اور خصوصاً جانوراں دے اندر رب تعالی نے فرمایا کہ تھوڑے واسطے عبرت ہے۔ اور دوستو، ایک گل یاد رکھیے گا کہ اگر علم اور عقل
ہے تو قدیم علم حکمت کے اندر ہے. اگر علم اور عقل ہے تو قدیم علم و حکمت دے اندر ہے، جدید دے اندر نہیں ہے. جدید دے اندر کچھ بھی نہیں. جو علم اور حکمت دے خزانے ہیں وہ اساڑے اسلاف دے کول نے. اللہ تبارک و تعالی نے اپنی حکمت اور قدرت دا کمال وکھایا ہے کہ ساری کائنات دیاں حقیقتاں انسان دے اندر جمع فرما دیتیاں نے. اور انسان مجمع حقائق کونیہ ہے. ساری کائنات دیاں حقیقتاں اللہ رب العزت نے انسان دے اندر جمع فرما دیتیاں نے. اور دوسری گل یہ بھی یاد رکھیے گا کہ اللہ رب العزت دا راز انسان دے ورگا کوئی نہیں ہے. اللہ تعالی دی قدرت اور حکمت، اس دی قدرت اور حکمت دا شاہکار انسان دے نال دا کوئی نہیں. عرشاں فرشاں دے وچ او دی قدرت دا شاہکار اور حکمت دا شاہکار انسان ورگا انسان دے نال دا کوئی نہیں ہے. کیوں کہ ادھروں انسان نو کائنات دی تمام حقیقتاں دا جامع بنایا ہے. کائنات دی تمام حقیقتاں دا جامع بنایا ہے. اور پھر ادھروں ویکھو کہ جیڑا انسان نو دین عطا فرمایا ہے او دین کائنات دے مطابق ہے. ادھروں کہ انسان نو تمام کائنات دی حقیقتاں دا جامع بنایا ہے، اور پھر ادھروں جو دین عطا فرمایا ہے او دین کائنات دے بالکل مطابق اور کائنات دے نال مناسبت رکھدا ہے. کائنات نو سمجھن دے نال احکام شریعت سمجھ آندے نے، تے احکام شریعت سمجھن دے نال کائنات سمجھ آندی ہے. توجہ، کائنات سمجھن دے نال احکام شریعت سمجھ آندے نے، اور احکام شریعت سمجھن دے نال کائنات سمجھ آندی ہے. امام شہرستانی دی کتاب الملل والنحل معتبر اور مستند کتاب ہے. ظاہری گل ہے کہ جس دا حوالہ ساڈے اسلاف اپنی کتاباں دے اندر دیندے نے. معتبر اور مستند کتاب الملل والنحل، اس دے وچ امام شہرستانی رحمت اللہ تعالی علیہ نے لکھیا ہے کہ اللہ تبارک و تعالی نے اسلام نو اور جہان نو مناسب بنایا ہے. اسلام نو اور جہان نو مناسب بنایا ہے، آپس دے وچ مطابقت والا بنایا ہے. انہاں دوواں دی آپس دے اندر مطابقت ہے. کسے شے نو ویکھو، کسے چیز نو ویکھو گے اس دھرتی دے اوتے اللہ دی معرفت اور نبی دے دین دی صداقت نظر آوے گی. اس کائنات دے اندر کسی چیز نو ویکھو، غور کرو تو اس شے دے اندر اللہ رب العزت دی معرفت اور نبی دے دین دی صداقت نظر آوے گی. یہ دوویں چیزاں کائنات نو لازم ہیں. یعنی ویکھو گے تے رب تعالی دی قدرت اور حکمت دے شاہکار تھانوں نظر آنے نے. اس واسطے حدیث پاک دے اندر آیا ہے من یرید اللہ خیرا یفقہہ فی الدین. مدینے دے تاجدار نے فرمایا ہے کہ اللہ رب العزت جنوں دین دی سمجھ آتا، جنوں جدے نال بھلائی دا ارادہ فرماوے انہوں دین دی سمجھ عطا فرماندا ہے.
انہوں دین دی سمجھ عطا فرماندا ہے جے نال بھلائی دا ارادہ فرماوے. اور ہن اس وقت اس معاشرے دے اندر کئی لوگ ایسے ہیں قرآن نو اپنے مطلب اپنی سوچ دے مطابق کھچی پھر دینے کھچ لیندے نے اپنی سوچ دے مطابق اپنے مطلب کڈن واسطے قرآن نو کھچی پھر دینے. مگر یاد رکھیے گا قرآن انہاں دے نال جاندا نہیں. کیوں کہ اللہ فرماندا ہے من یؤتی الحکمت فقد اوتی خیرا کثیرا. اللہ فرماندا ہے کہ جنوں حکمت عطا کراں جس شخص نو حکمت دتی جاندی ہے انہوں خیر کثیر دتا جاندا ہے. اور ساڈے علماء کرام نے حکمت دا معنی کی لکھیا ہے؟ حکمت دا معنی ہے فہم اسرار دین، یعنی دین دے رازاں نو سمجھنا. دین دے رازاں نو سمجھنا یہ حکمت دا معنی ہوندا ہے. اور پھر ظاہری گل ہے کہ جنوں رب تعالی دین دی سمجھ عطا فرماوے مطلب یہ ہوندا ہے کہ انہوں دین دے ہر راز دی سمجھ رب تعالی عطا فرما دیندا ہے. اور رب تعالی اے عطا پر نور عطا ایویں بھی کسی نو عطا نہیں کردا. انہیں اپنے نبی نو عطا فرمائی، پھر نبی دے ذریعے صحابہ دے ذریعے اولیاء اللہ دے ذریعے جنوں چاہے عطا فرما دیندا ہے. ڈائریکٹ کسی نو نہیں ملدی، انہاں پاک لوگاں دے قدماں دے صدقے نال ملدی ہے. اس واسطے میرے نبی دے یار صحابہ سارے دے سارے حکیم الاسلام سن، اور تابعین حکیم الاسلام سن. شریعت دے امام سارے دے سارے حکیم الاسلام سن. اور رب دا ہر ولی حکیم الاسلام ہوندا ہے. کیوں؟ تفکر فی آلاء اللہ یتفکرون فی خلق اللہ. تفکروا فی آلاء اللہ ولا تفکروا فی ذات اللہ. کہ وہ لوگ جس چیز نو ویکھ دے سن، نظر کر دے سن، جس چیز دی خاطر جس چیز دی طرف بھی اللہ رب العزت دی معرفت حاصل کر دے سن، رب تعالی دی معرفت حاصل کر دے سن. یہ میں تو نہیں آکے نا وفی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد. تو دوستا گل اے وے کہ دین دی سمجھ تو مراد اسرار دین نے، کہ دین دے راز رب تعالی جنوں عطا فرماندا ہے یا نبی دے جوڑیاں دا صدقہ عطا فرماندا ہے یا اپنے نیک بندیاں دے قدماں دا صدقہ عطا فرماندا ہے. اور انج نہیں اج دنیا جناب جی کئی گلاں کر دی او جی سائنسدان دے او فلاں نہ جناب. اس سائنسدان نو اتنی سمجھ ہے، انہاں نو اتنی سمجھ ہے. اج کئی لوگ گلاں کردے نے جناب جی قرآن نو تو زیادہ انگریزاں نے سمجھیا ہے. دوستا جیڑی رب تعالی نے اتنے حکمت دے نال گلاں قرآن دے اندر فرمائیاں نے، تیرا کی ایمان ہے کہ اللہ تعالی کسے چوڑے نو عطا فرمائے گا یہ حکمت؟ یہ دین دے راز کسے بھنگی چرسی نو عطا کرے گا؟ اور اے دین دے راز جنو سمجھ آندے نے صرف اور صرف نبی دے غلام نو سمجھ آ جاندے نے. سونے نبی دے جوڑیاں دا صدقہ. ہن توجہ، میں جو رب تعالی نے عبرت فرمایا ہے کہ جانور جو میں بنائے نے یہ تھوڑے لئی عبرت نے. اللہ نے قرآن کریم دے اندر فرمایا ہے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً
نسقیکم مما فی بطونہ من بین فرث و دم. اللہ فرماندا ہے اساں پلانے ہیں تھانوں. توجہ. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. اساں جانور بنائے نے تاکہ تسی انہاں جانوراں تو عبرت حاصل کرو. انہاں جانوراں تو عبرت حاصل کرو. اور اگے پھر اگلے جملے چ فرمایا نسقیکم مما فی بطونہ من بین فرث و دم. کہ اساں پلانے ہیں تھانوں چوپایاں دے خون اور گوبر دے درمیان دے وچوں نیک تے پاک تے خالص دودھ. کداں مطلب کی اللہ فرماندا ہے ایک سیٹ اتے خون تھلے گوبر انہاں دے درمیان دے وچوں اساں پاک تے خالص دودھ تھوڑے واسطے نکالنے ہیں تاکہ اس خالص دودھ نو تسی پیو. دوستا گل سمجھن دیئے وے ایک سیڑ تے خون ہے رنگ وکھرا ہے. ایک سیڑ تے گوبر ہے رنگ وکھرا ہے. ہرا تے سبز رنگ گوبر دا خون سرخ. مگر یاد رکھیے گا آج تے کر کوئی ایسی سائنسدانہ کول مشین نہیں بنی کہ جناب جی ٹرالی گھاس دی لے جاؤ تے کتر کے سٹو تے مشین دے وچوں چٹا خالص دودھ نکلے. نہ اے ناممکن کو ممکن بنانا سونے رب دا کام ہے. ناممکن نو ممکن بنانا او دے واسطے کوئی ناممکن نہیں. ہن ایک پاسے خون سونے رب دا قرآن فرماندا ہے 14واں پارہ ہے. فرمایا اتے خون سرخ تھلے گوبر جڑا ہرا تے سبز ہوندا ہے مگر درمیان دے وچوں خالص دودھ اور او دا رنگ وکھرا. نہ خون دودھ وچ ملدا ہے نہ گوبر دودھ وچ ملدا ہے. ہر جگہ نو ہر چیز نو اپنے جگہ تے قائم رکھیا ہے مگر ہر چیز دا رنگ بھی وکھرا. ہر باقی ساریاں چیزاں پلیت انہاں دے درمیان دے وچوں پاک تے خالص دودھ کڈ کے تینوں دیتا ہے کہ عبرت حاصل کر. کہ عبرت حاصل کر کی مطلب رب فرماندا ہے کہ جیویں خون تے گوبر دے درمیان دے وچوں اساں خالص دودھ تھوڑے واسطے کڈنے ہیں ایویں معاشرہ سارے دا سارا پلید ہو جاوے. جگہ جگہ تے ماحول پلید ہووے. جگ زمانہ سارا پلید ہو جاوے مگر سارے زمانے دے وچوں اساں پاک تے نیک لوگ اپنے واسطے کڈ سکدے ہیں. سمجھ آئیے کوئی نہ. اے ہیں سونے رب دے جڑے اس راز بیان فرمائے نے. توجہ. ہن حالانکہ چیزاں متضاد نے اجتماع نقیضین علوم منطق دے وچ نو آکھیا جاندا ہے. علوم منطق دے وچ آکھیا جاندا ہے جناب جی اجتماع نقیضین اے ضداں نے دوئیں ضداں نے. شیخ اکبر محی الدین ابن عربی نے فرمایا ہے کہ میں کشف کیتا ہے کشف تے اس کشف دے اندر میں کیتی ہے پرواز. توجہ. اس کشف دے اندر میں کیتی ہے پرواز تے پرواز کر دیاں میں ایک ایسے مقام تے پہنچا جتھے ویکھیا ہے اجتماع ضدین سی. اجتماع ضدین سی تے میں ویکھیا ہے کہ میرے رب نے اجتماع ضدین حالانکہ دوئیں ایک دوسرے دیاں ضداں ہوندیاں. کیا مطلب
کہ رات اور دن ایک دوسرے دی ضد نے، یہ اجتماع ضدین ہے۔ رات ہے تے دن نہیں ہوئے گا، دن ہے تے رات نہیں ہوئے گی۔ ایویں اگ تے پانی ضداں نے، اگ ہوئے گی تے پانی نہیں ہوئے گا، پانی ہے تے اگ نہیں ہوئے گا۔ جی اگر دوئے جمع ہو جائیں تے کہنے نے اجتماع ضدین۔ شیخ اکبر محی الدین فرماندے نے کہ جیڑے اجتماع ضدین نو سائنسدان تے دنیا دے رہن والا انسان کہندا ہے جناب جی اے اجتماع ضدین ہے، ناممکن ہے، اے جمع نہیں ہو سکدا۔ فرماندے نے میں اجتماع ضدین نو جمع ہوندا ویکھیا ہے میرے رب دی قدرت دے نظارے، کہ میں سونے رب دی قدرت دے نظارے ویکھے نے۔ اجتماع ضدین جمع ہوندا ویکھیا ہے۔ دوستا سونے رب اگے کچھ نہیں، کسے چیز نہیں۔ اس واسطے تو رب فرمایا ہے نا کہ اساں وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، اساں جانور تھوڑے لئی عبرت بنائے نے، جانوراں دے وچ تھوڑے واسطے عبرت ہے۔ جے ویکھو تے پھر کی کرو، انہاں نو ویکھ کے اپنے رب دی معرفت تے عشق حاصل کریا جے۔ ہن سورت مائدہ دے اندر رب تعالی نے فرمایا ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ وَلَا طَائِرٍ يَطِيرُ بِجَنَاحَيْهِ إِلَّا أُمَمٌ أَمْثَالُكُمْ مَا فَرَّطْنَا فِي الْكِتَابِ مِنْ شَيْءٍ ثُمَّ إِلَى رَبِّهِمْ يُحْشَرُونَ۔ اللہ فرماندا ہے وما من دابۃ فی الارض، جڑے چوپائے تے جانور اساں زمین دے وچ بنائے نے، ولا طائر یطیر بجناحہ، یعنی دو پراں والے پرندے، دو پراں والے پرندے، الا امم امثالکم، اے بھی تھوڑے ورگیاں امتاں نے، کی نے تھوڑے ورگیاں امتاں نے، او تھوڑی مثل امتاں نے، جویں تسی امت ہو او بھی ایویں امت نے، او بھی ایویں امت نے۔ یعنی جانور چرند پرند، رب فرماندا ہے الا امم امثالکم، اے سارے جانور چرند پرند تھوڑی مثل تھوڑے ورگیاں امتاں نے، تھوڑے ورگیاں امتاں نے۔ ما فرطنا فی الکتاب من شیء ثم الی ربہم یحشرون۔ رب فرماندا ہے اساں تھوڑے لئی انہاں ساریاں امتاں، ہر چیز کائنات تے رحمن والی، جانور چرند پرند جو بھی جانور تے امتاں اس دھرتی تے پیدا کیتیاں نے، انہاں ساریاں دا علم اسا قرآن دے اندر رکھیا ہے۔ تو اے علم پڑھدا جا، انہاں دے راز سمجھدا جا، اپنے رب دی معرفت نو پہنچدا جا، اپنے رب دی معرفت نو پہنچدا جا۔ وہ سجنا ہوں میں ایتھے ایک چھوٹی جہی مثال دے کے پھر اگے اپنا موضوع شروع کرنا، ذرا گج کے بول سبحان اللہ۔ ایک کتاب مفتاح السیادہ و مصباح السعادہ و مصباح السیادہ فی موضوعات العلوم، شیخ احمد بن مصطفیٰ کبرا زادہ دی، جلد پہلی صفحہ نمبر 308 تے ایک گل نقل فرمائی، توجہ ہے۔ آپ فرماندے نے مثلا فی غرب اندلس،
حیوان اذا اکل الانسان اعلاہ آتی بالخاصیت علم النجوم وَإِذَا أَكَلَ وَسْطَهُ آتِيَهُ عِلْمَ النَّبَاتِ وَإِذَا أَكَلَ عَجْزَهُ وَهُوَ مَا يَلِي ذَنَبَهُ أُعْطِيَ عِلْمَ الْمَيَاهِ الْمَغِيبَةِ فِي الْأَرْضِ فَيَعْرِفُ عَلَى أَخِيهِ. آپ فرماندے نے فی غرب اندلس دے مغربی علاقے دے اندر جنوں اج کل اس زبان دے اندر سپین آکھیا جاندا ہے. سپین دا ملک، اس ملک دے مغربی علاقے دے اندر رب نے ایک حیوان پیدا فرمایا ہے. کی پیدا فرمایا ہے؟ اس سپین ملک دے مغربی علاقے دے اندر ایک حیوان پیدا فرمایا ہے. اس حیوان دے اندر رب تعالیٰ نے 3 چیزاں رکھیاں نے. کتنی چیزاں رکھیاں نے؟ توجہ، 3 چیزاں رکھیاں نے. اذا اکل الانسان آلہ اوتی بالخاصیت علم النجوم. فرمایا اگر اس حیوان دا سر، اگلا حصہ سر کوئی انسان کھا لاوے، اس سر دے کھاون دے نال علم نجوم سینے دے وچ آ جاندا ہے. اگے فرمایا وَإِذَا أَكَلَ وَسْطَهُ أُعْطِيَ عِلْمَ النَّبَاتِ. فرمایا اس حیوان دا درمیانی حصہ، اس حیوان دا درمیانی حصہ، اس چیز نو، اس عبارت نو امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر نقل فرماؤندے نے. فرمایا وَإِذَا أَكَلَ وَسْطَهُ آتِيَهُ عِلْمَ النَّبَاتِ. اگر اس حیوان دا درمیانی حصہ کوئی انسان کھا لاوے، علم نبات آ جاندا ہے. ایدے کھاون دے نال علم نبات آ جاندا ہے. اور اگے فرمایا وَإِذَا أَكَلَ أَعْجَزَهُ وَهُوَ مَا يَلِي ذَنَبَهُ أُعْطِيَ علم المیاہ الذی مغیب فی الارض فیعرفہ. فرمایا اگر اس حیوان دا پچھلا حصہ کوئی کھا لاوے، پھر انہوں علم سائنسدانا لا جاندا ہے. کی مطلب؟ جے اگر ادا پچھلا حصہ کوئی انسان کھا لاوے، زمین تے چلدا ہوے گا، جتھے بھی قدم رکھے گا انہوں پتہ چل جائے گا اس زمین دے اندر اتنے فٹاں تے اتنے قدم تے اس جگہ تے پانی ہے، یا اس جگہ تے تیل ہے، اس جگہ تے پٹرول ہے. اس جانور دا پچھلا حصہ کھاون دے نال علم آ جاندا ہے. وہ سجنا، رب تعالی نے فرمایا انہاں دے اندر عبرت پکڑو. کیا مطلب کی آج دنیا کہندی جناب سائنس، او فلاں سائنسدان، آج تو ہر چیز ہی سائنس. بولے اللہ فرماندا ہے اوے جڑے سائنس دے پیچھے تو لگا پھردا ہے، میں او جانور دی ڈھوئی چ رکھ چھڈیا ہے. یار توجہ نہیں فرمائی یار، گج کے بول سبحان اللہ. فرمایا اس جانور دے پچھلے حصہ کھاون دے نال انہوں علم آ جاندا ہے. وہ کھا لاوے، زمین تے چلدا ہوئے گا، انہوں پتہ چل جائے گا اس جگہ تے اتنے فٹاں دے اتے پانی ہے، اس جگہ تے پٹرول ہے، اس جگہ تے گیس ہے، اس جگہ تے سونا ہے، اس جگہ تے چاندی ہے، اس جگہ تے جناب جی ڈیزل ہے. زمین دے اندر جتھے کوئی خزانہ پیا ہے، اس جانور دے پچھلے حصے کھاون دے نال انہوں او معلوم ہو جاندے جتھے قدم رکھے گا. کیا مطلب؟ رب فرماندے سنیا اے رب نے جانور بنائے نے، جانور بنا کے مت کوئی دنیا تے رہن والا شخص اے تکبر کردہ ہوئے جناب جی او فلاں سائنسدان بنیا یا یہ سائنس پڑھ لئیے، فلاں چیز دا علم آ جاوے گا. اے علم پڑھ کے مت کوئی تکبر کردہ ہوئے. رب فرماندا ہے اساں دا تکبر توڑن دی خاطر انج دا ایک ڈنگر بنا چھڑیا ہے، جس ڈنگر دے اندر 3 چیزاں رکھ چھڑیا نے. کتنی چیزاں رکھیاں نے؟ 3.
اذا اکل الانسان و اذا اکل وسطہ آتیہ علم النبات، جیڑا او دا یعنی پہلا حصہ کھا لاوے تے علم نجوم آ جاندا ہے، درمیانی حصہ کھاوے تے علم نبات آ جاندا ہے، تے آخری حصہ کھا لاوے تے زمین والا سارا علم آ جاندا ہے۔ توجہ ہے نا؟ ہن ایتھے ساڈے بزرگاں ایک دتی مثال، توجہ ہے؟ ذرا گج کے بول سبحان اللہ، پھر میں وہ مثال تینوں سمجھاں۔ بزرگاں دی دتی مثال ہے، جے توجہ ہوئے تو میں سمجھانا ایویں نہیں۔ بزرگاں فرمایا ہے گدھے کیتا پیشاب، کنے آج گدھے نے کیتا پیشاب۔ اس واسطے میں کہندا نا کہ بزرگ لوگاں دے درمیان دی صحبت وچ بیٹھا کرو، جنہاں دیاں داڑیاں سفید تے اخیری زندگی چ ہون، انہاں دی زندگیاں دے وچوں انسان نو سبق ملدا ہے۔ ایک بزرگاں مثال دتی کہ گدھے کیتا پیشاب، ہن اتو آ گئی مکھی، مکھی اس پیشاب دے اوتے ادھروں ٹرے تیر دی جاوے اس سائڈ تے ادھروں تیر دی آوے اس سائڈ تے، لوکاں نو کہندی پھرے ہاں میں تے سمندر ہی پار کر لیا ہے، میں تے سمندر ہی پار کر لیا ہے۔ کی مطلب؟ اوے دوستا، اے دنیا دے علم پڑھ کے اج دا سائنسدان بنیا جڑا پھردا ہی نا، اے گدھے دے اوتے مکھی جویں تیردی ہے انج تیردا پھردا ہے جناب جی، اسا فلاں چیز ویکھیے فلاں چیز ویکھیے، اے حقائق سمجھ نہیں آتے۔ اس واسطے میرے رب نے فرمایا یفقہ فی الدین من یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا، فرمایا اگر دنیا دے رازاں نو سمجھنا چاہنا ہے تے میرے نبی دا غلام بن جا۔ او نبی دی غلامی دے اندر دنیا دے راز تینوں سمجھ آ جانے نے، یہ سب کچھ ملدا ہی تے نبی دی غلامی دے اندر۔ علامہ اقبال اتھے بولے نے، جے توجہ ہوئے تو سناواں۔ علامہ اقبال قلندر لاہوری فرماندے نے محکوم کے حق میں ہے یہی تربیت اچھی، محکوم کے حق میں ہے یہی تربیت اچھی، موسیقی و صورت گری او علم نباتات۔ اللہ علامہ اقبال دا میں شعر پڑھیا ہے بانگے درا دا، غالباً بانگے درا دے وچ تینوں سمجھ نہیں آیا ہونا، میں تینوں اس دی تشریح کر کے سمجھانا، ذرا گج کے بول سبحان اللہ۔ آپ فرماندے نے محکوم کے حق میں ہے یہی تربیت اچھی، موسیقی و صورت گریو علم نباتات۔ آپ فرماندے نے محکوم کے حق میں، وہ جڑا غلام ہوئے، غلام دے حق کچھ بس یہی گل اچھی ہے، یہی تربیت اچھی ہے کہ او کیا سکھے، جا کے سکولا کالجاں اندر موسیقی تے صورت گری تے علم نباتات سکھے، او دے حق وچ یہی اچھا ہے۔ جڑا نبی دا غلام ہے او دے حق وچ ہے کہ نبی دے رازاں نو سمجھے، کیا نو سمجھے؟ ہاں علامہ اقبال فرماتا ہے موسیقی و صورت گری، کیا مطلب؟ او یار اج پڑھائے نہیں جاندے، ہو پیریڈ پڑھائے جا رہے ہیں موسیقی دے، منیا موسیقی دے کل جاندے یونیورسٹی اندر پیریڈ پڑھائے جا رہے ہیں، سکھایا جا رہی ہے گانے گاؤن دا گن، اور صورت گری مصور آرٹ جنو آکھیا جاندا ہے، کیا آکھیا جاندا ہے سکول کی دعوت؟ آرٹ گری یعنی تصویرہ بناونا۔ علامہ اقبال فرماندے نے
علم نباتات، تیسری چیز علم نباتات. آپ نے ایک شعری 3 چیزوں گنیا ہے: موسیقی، صورت گری، علم نباتات. یعنی چیزاں دا علم. سوچنا اے پکھا کیوں بنیا ہے، اے درخت کیویں بنیا ہے، اے دودھ کیویں آیا ہے، اے خون کیویں بنیا ہے. علامہ اقبال فرماندے نے وہ جھلیا تیرے حق کی اچھا نہیں، انہاں چیزاں نو چھوڑ کے نبی دی غلامی حاصل کر، رب دے دین نو سمجھ، او دی معرفت تے عشق، او دا عشق حاصل کر. عشق اس واسطے آپ نے فرمایا ہے محکوم کے حق میں ہے یہی تربیت اچھی. اج کلندر نو لکھیا جاندے دیواراں تے، مگر کلندر نو سمجھا کسے نے نہیں. موسیقی و صورت گری علم نباتات. علامہ اقبال فرمایا ہے اے سجنا اے نباتات تے موسیقی تے صورت گری دا علم اے تیرے حق وچ اچھا نہیں، تیرے حق وچ اچھا نہیں. ہن دوسری مثال سن، کیونکہ سونے رب نے قرآن کریم دے اندر فرمایا ہے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. اساں جانوراں دے اندر، چپایاں دے اندر تھوڑے واسطے عبرت رکھیے، تھوڑے واسطے عبرت رکھیے جانوراں دے اندر. وہ سجنا میں ہن دوسرے ایک جانور دی مثال دینا جنوں سونے رب نے قرآن کریم دے اندر بیان فرمایا ہے. فرمایا او ہدہد جڑا حضرت سلیمان علیہ السلام دے غلاماں دے وچوں سی. قرآن فرماندے مالی لا ارى الہدہد ام کان من الغائبین. حضرت سلیمان علیہ السلام نے سوال کیتا ہے، پوچھا ہے مینوں ہدہد نظر نہیں آندا، کدھر گیا ہے، ساڑے پوچھے بغیر چلا گیا ہے، یا کدھرے گم ہو گیا، یا کدھرے اور جگہ تے ہونا ہے. اس ہدہد دے بارے مفسرین کرام نے تفسیراں دے اندر لکھیا ہے. فرمایا اے ہدہد حضرت سلیمان علیہ السلام دی فوج دے اگے اگے جانا سی، اگے اگے جانا سی، جا کے ایک جگہ تے بیٹھنا، پھر فوج نو دسنا اس جگہ تے پانی ہے یا نہیں ہے. توجہ نہیں فرمائی آپ. او ہدہد اڑ کے جانا، جا کے جگہ تے بیٹھنا فوج دے اگے اگے بیٹھ کے، پھر دسنا فوج نو اس جگہ تے پانی ہے یا نہیں ہے. پانی ہے تو پھر اتنے بیٹھ جاؤ، جے پانی نہیں ہے تو پھر اتھو اٹھ کے چلے جاؤ. مطلب کی سی وہ سونے رب تعالیٰ نے اینو قرآن دے اندر بیان فرما کے دسیا ہے. وہ سجنا جڑا زمین دے اندر پانی معلوم کر لینا اے کوئی مشکل کم نہیں، اے تے پرندے بھی جان لیندے نے، اے تے پرندے بھی جان لینے نے، کوئی مشکل کم نہیں. مشکل کم ہے سونے رب دی معرفت حاصل کر لی تے نبی دا عشق حاصل کرنا، اے مشکل کم ہے. اے کوئی مشکل نہیں، اے تے پرندے بھی حاصل کر لیندے سن. ہن ہدہد گیا ہے، جا کے بیٹھا ہے، فوج نو دسیا ایتھے پانی ہے یا نہیں ہے، بیٹھو یا نہ بیٹھو. ہن اس ہدہد دے اندر رب تعالیٰ نے اور صفتاں ساڈے لئی رکھیاں نے. فرمایا مالی لا ارى الہدہد ام کان من الغائبین. فرمایا حضرت سلیمان علیہ السلام پوچھ رہے نے مینوں ہدہد نظر نہیں آندا، کدھرے غائب ہے یا کسی اور جگہ تے وے. آپ نے اے سوال کیتا، سوال کر کے پھر اگے آپ نے فرمایا جے ہدہد جس ٹائم آوے گا میں انہوں سزا دیواں گا. اور او سزا کی ہے مفسرین کرام لکھ دے رہے
حضرت سلیمان علیہ السلام نے فرمایا جدو آوے گا میرے قریب میں دے پر نوچ کے دھوپ دے اندر سٹاں گا، اے دی سزا ہوے گی یا مار چھڈاں گا۔ انہاں سزاواں دے بارے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا جس نے بھی حدود آوے گا یہ اگر کوئی عذر پیش نہ کیتا، کوئی عذر پیش نہ کیتا، عذر پیش نہ کیتا، میں انہوں سزا دے مانگا۔ سزا انج دی ہوے گی او دے پر نوچ کے دھوپ تے سٹاں گا۔ تھوڑی دیر گزری حدود آیا ہے، حضرت سلیمان نے تو پوچھا ہے ساڑھے پوچھے بغیر گیا کیوں سے؟ ہائے ہائے ساڑھے لوگ کی کہندے نے سارے کام ہی رب دے کہن دے ہوندے نے، سونیا رب نے اختیار دیتا ہے نبیاں نو، نبی دے کہن بغیر پرندہ ہی نہیں چل سکدا، نبی پوچھن دا حق رکھدا ہے، نبی پوچھن دا۔ حضرت سلیمان علیہ السلام آپ نے پوچھا ہے ساڑھے پوچھے بغیر باہر کیوں گیا ہے؟ ہن جے اگر ہد اپنا عذر پیش نہ کردا انہوں سزا ملنی سی، حدود نے عذر پیش کیتا ہے، سونیا مینوں دیر ہو گئی، حالانکہ اونج تے ہور پرندے بھی آندے جاندے سن، کئی ملکاں دے ملک پھردے رہندے سن، کسے نے عذر پیش نہ کیتا جڑا حدود نے عذر پیش کیتا ہے۔ ہن حدود کہندا ہے نبی حضرت سلیمان علیہ السلام نو سونیا مینوں دیر ہو گئی اس واسطے میں ایک جگہ تے ویکھیا ہے ایک رن مرداں تے چڑھی بیٹھی سی، رن میں ایک جگہ تے ویکھیا ہے رن مرداں تے اتے بادشاہی کر رہی سی، توجہ نہیں فرمائی، میں ایک جگہ تے ویکھیا ہے رن مردہ تے بادشاہی کر رہی سی، ایک اے عذر پیش کیتا، میں انہوں ویکھ کے حیران رہ گیا اور حیران سوچدا سا او یار اسی تے پرندے اپنے رنہ دی بادشاہی قبول نہیں کردے، بندے ہو کے قبول کی دی کھلوتے نے، اسی پرندے ہو کے رنہ دی شیاں قبول نہیں کردے، تو اسی تے نہیں کی دی نا، ذرا گج کے بول سبحان اللہ، پھر نہیں کی دی تے بول۔ ہن حدود کہنا ہے سونیا اسی پرندے ہو کے رنہ دیا شیاں قبول نہیں کی دیا، او بندے ہو کے رنہ دیا شیاں قبول کی دی کھلوتے سن، میں ویکھ کے حیران کھلوتا سا۔ ہن دوسری اللہ نے قرآن کریم دے اندر فرمایا ہے اس حدود پرندے نو ایک غیرت آئیے، غیرت آئیے، غیرت آئیے، غیرت کی سی؟ کمال نہیں یار کہ بندے عورتاں دے حکم دے بچل دے نے، اے انہوں غیرت آئی، انہوں غیرت آئی۔ اور پھر دوسری غیرت کی سی؟ ہدہد پرندے نے ویکھیا او لوگ اگ یا سورج دی پوجا کر رہے سن، بس دو غیرتاں اس بیان کی دیا نے حضرت سلیمان علیہ السلام دے سامنے، یا نبی اللہ میں ویکھیا ہے اے دو چیزاں جڑا اساں پرندہ نو قابل قبول نہیں، ایک اور رنہ دی شیاں قبول کر دے سن، اسی جانور رنہ دی شیاں قبول نہیں کر دے، دوسری سونے رب دے خلاف غیرت، اے لوگ رب نو چھڑ کے اگ یا سورج دی پوجا کر رہے سن۔ میں نو حیران کیا اس پرندے نے دو غیرتاں کھائیاں نے، رب نے اس پرندے دا ذکر پورے سورت دے اندر کر چھڑیا وے۔ انہیں ذکر کیوں قرآن کریم دے اندر فرمایا ہے؟ ہن رب نے اس پرندے دا ذکر قرآن کریم دے اندر بڑی شان تے شوکت دے نال بیان فرمایا ہے، اس واسطے اس پرندے نے دو غیرتاں اپنے اندر رکھیاں نے، ایک مادہ دے خلاف غیرت،
ایک مادی دے خلاف غیرت، دوسری رب دے خلاف غیرت. جڑا او اے دو چیزاں اپنے اندر انسان رکھے گا، جی میں پرندہ رب نو محبوب ہویا ہے او انسان بھی رب نو محبوب ہو جاوے گا. ہائے ہائے، او انسان بھی رب نو محبوب ہو جاوے گا. جیڑا او دو غیرتاں پرندے ہد ہد پرندے والیاں اپنے، اس واسطے رب نے فرمایا نا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، کہ تھوڑے واسطے عبرت جانوراں دے اندر ویکھو تے عبرت حاصل کرو. کی مطلب کہ جیڑیاں چنگیاں صفتاں ہیں نا جانوراں دے اندر او تسی اپنا لو، او تسی اپناؤ، تے جیڑیاں ہیں نا مندیاں تے گندیاں صفتاں او چھڑ دیو. او انسان دا شعبہ نہیں، انسان شکلاں دے نال نہیں، انسان صفتاں دے نال پہچانیا جاندا ہے. جے صفتاں اچھیاں صفتاں دے نال پہچانیا جاندا ہے، شکلاں دے نال نہیں پہچانیا جاندا. توجہ نہیں فرمائی یار، ذرا گج کے بول سبحان اللہ. میں ہن امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ دی تفسیر کبیر جلد 4 دے وچوں ایک روایت پڑھن لگا. اللہ رب العزت نے جانوراں دے وچ عبرتاں کیویں رکھیاں نے آپ نے ایک قول نقل فرمایا ہے. جے توجہ ہوئے تے سناواں، میں شارٹ کٹ کر رہی ہوں کیونکہ ٹائم بڑا قلیل ہو گیا. توجہ نال بول سبحان اللہ. اے موضوع بڑا وسیع ہے. القول الصابح، آپ نے ایک قول نقل فرمایا ہے ما رواہ ابو سفیان الخطابی ان سفیان بن عیینہ. آپ نے سفیان بن عیینہ تو ایک قول نقل فرمایا ہے. او قول کی ہے انہو لما قرأ هذه الآیت قال ما فی الارض الآدمی الا وفیہ شبہ من بعض البہائم فمنہم من یقدم اقدام الاسد ومنہم من یعدو ادو الذئب ومنہم من ینبع نبال الکلب ومنہم من یتطوس کفیل الطاؤس ومنہم من یشبع ومنہم من یشبع الخنزیر فإنه لو ألقي إليه الطعام الطيب تركه فإذا قام الرجل عن رجعه ولغ فيه فكذلك نجد من الآدميين من لو سمع 50 حكمة لم يحفظ واحدة منها فإن أخطأت مرة واحدة حافظها وَلَمْ يَجْلِسْ مَجْلِسًا إِلَّا رَوَاهُ عَنْهُ. آپ نے فرمایا سفیان بن عیینہ تو ایک قول نقل فرمایا ہے، فرمایا اِلَّا وَفِيهِ شَبَهُ مِن بَعْضِ الْبَهَائِمِ. بعض انسان ایسے ہوندن کہ جنہ دیاں صفتاں جنہ دیاں عادتاں جانوراں دے نال ملدیاں نے، جنہ دیاں عادتاں جانوراں دے نال ملدیاں نے. آپ نے بیان فرما کے اخیر تے فرمایا ہے انسان نو او عادتاں اپنے وچوں کڈ لینیاں چاہیدیاں نے، او عادتاں اپنانیاں چاہیدیاں نے جڑا جانوراں دے وچ. کیوں کچھ جانور ایسے ہیں انہاں دیاں عادتاں بریاں نے، جانور اچھے نے عادتاں بھیڑیاں نے. کچھ ایسے نے جڑے جانور بھیڑے نے مگر عادتاں اچھیاں نے. تے انسان نو اچھیاں عادتاں او ویکھ ویکھ کے اپنے اندر رکھ لینیاں چاہیدیاں نے. جدو انج دا کم انسان کردا جاوے گا رب دا قرب حاصل کردا جاوے گا. ہن او کیڑیاں نے آپ نے گنتی کیتیاں نے کیڑیاں؟ فَمِنْهُمْ مَنْ يُقْدِمُ اِقْدَامَ الْأَسَدِ. فرمایا شیر دے اندر ایک عادت ہے اقدام الاسد. شیر دے اندر عادت ہے بہادری. کیڑی عادت ہے؟ شیر دے اندر صفت بہادری. انسان نو ڈر اپنے دل دے وچوں کڈ کے اسے والی بہادری دل دے اندر رکھ لینی چاہیے. اسی بھی کہندے ہیں نا جناب بڑا شیر لگا ہوئے
بڑا شیر دل آدمی ہے. کیوں کہنے ہے وہ دلیر ہوندا ہے, او دے اندر شیر والی عادت ہوندی ہے. حضرت علی نو حیدر قرار کیوں آکھدے نے, شیر خدا کیوں آکھدے نے؟ آپ دے اندر حیدر قرار, ہن میں ایتھے گل سمجھاندا جاواں, حیدر قرار آپ نو کیوں آکھیا گیا ہے؟ حیدر قرار کہندے نے اس شیر نو جیڑا شیر جھاڑیاں دے اندر بیٹھا ہوئے تے اٹھ کے بار بار حملہ کرے, انہوں کہندے نے حیدر قرار. تے حضرت علی باطل تے کفر دی تہذیب تے چڑھ چڑھ کے بار بار حملہ کرتے سن, اس واسطے حیدر قرار آکھیا گیا ہے آپ نے. آپ نو حیدر قرار. اور ایک گل میں اتنے پھر کھولدا جاواں اس گل نو, شیر بھی دو قسم دے ہوندے نے, یاد رکھیے گا. ایک شیر ہوندا ہے سرکس دا, اے بغیرت ہوندا ہے, توجہ نہیں فرمائی. انساناں نال کھیڈدا پھردا ہوندا ہے, بھیڑاں بکریاں دے نال کھیڈدا پھردا ہوندا ہے. ایک شیر ہوندا ہے جنگل دا, جیڑا جھاڑیاں دے اندر بیٹھ کے بار بار حملہ کردا ہے. فرمایا انج دی صفت اختیار کرو. جیڑے جنگل دے جھاڑیاں والے شیر دے اندر صفت ہوندی ہے نا بہادری والی, انج دی صفت اپنے اندر رکھ مسلمانہ. جتھے تینوں کفر دی تعظیم ملے انج حملے کر جویں حضرت علی کرتے سن. اور او شیر جنگل والا اس نبی دے ایک شیر تے بھی حملہ کرن دا ارادہ کیتا سی, او حضرت سفینہ. توجہ نہیں فرمائی یار. او بھی شیر سی جھاڑیاں نال بیٹھن والا شیر, جیڑا حضرت سفینہ قافلے تو رہ گئے. میں مختصر گل کے کیونکہ پہلے کر چکیا ہوں موضوعات دے اندر. آپ قافلے تو بچھڑ گئے, ایک جنگل دے اندر پہنچے نے, اوہی شیر جیڑا جھاڑیاں دے اندر بیٹھن والا سی حملہ کرن دا ارادہ کیتا ہے. حضرت سفینہ فرماؤندے نے, اے جنگل دے شیرا تو نہیں جاندا میں بھی نبی دا غلام ہاں, میں بھی نبی دا غلام ہاں, تو میرے وال ویکھدا ہے. عارف کھڑی فرماندے نے آکھیا شیر سفینہ تائی او سن راہی راہ جاندے, او آکھیا شیر سفینہ تائی او سن راہی راہ جاندے, او جڑے غلام رسول اللہ دے تے اسا غلام یونان دے. آپ نے فرمایا جے تو اس نبی دا غلامی اختیار کیتی ہے, اس شیر نے سر تھلے رکھ لیا. فرمایا بیٹھ جا کنڈ تے, تینوں تیرے قافلے دے نال جا ملاواں گا. وہ سجنا وہ جھاڑیاں دے اندر بیٹھن والا شیر سی. کتھے بیٹھن والا شیر سی؟ ایک او شیر. اس واسطے آپ نے فرمایا میں یقدم اقدام الاسد, مسلمان نو اے شیر والی صفت اپنے اندر اپنانی چاہیے تے گدڑ والی صفت اپنے وچوں کڈ لینی چاہیے. کیوں؟ گدڑ ڈرپوک ہوندا ہے, گدڑ ڈرپوک ہوندا ہے. اے اتنا ڈرپوک ہوندا ہے بیچارہ اپنے پرچھائی کول بھی ڈر جاندا ہے. یہ حقیقت ہے, یہ اپنی پرچھائی کول بھی ڈردا, اتنا ڈرپوک ہوندا ہے. ہن اگے فرمایا میں مختصر کر رہا کیونکہ ٹائم قلیل ہے, زیادہ تشریح نہیں کر سکتا. فرمایا وَمِنْهُمْ مَنْ يَعْدُ عَدْوَ الزَّيْبِ, ایک بگیاڑ ہوندا ہے. بگیاڑ, اس بگیاڑ دے اندر بری صفت ہے کی ظلم کرنا بری صفت ہے.
فرمایا انسان ایسا نہیں ہونا چاہیے کہ آپ تو تھلے والا تے ظلم کرتا جاوے، جو مرضی چاہے ظلم ڈھاندا رہے، ظلم ڈھاندا رہے۔ جے ظلم ڈھاندا ہوئے گا انہوں بگیاڑ آکھیا جاندا ہے۔ کیوں؟ اے بگیاڑ والی صفت رکھدا ہے۔ کیڑی صفت رکھدا ہے؟ کیڑی صفت رکھدا ہے؟ بگیاڑ والی۔ جا چلا کیڑی صفت رکھدا ہے؟ بگیاڑ۔ کیوں؟ بگیاڑ دا کام کی ہوندا ہے؟ پھاڑنا، چھیرنا، ظلم کرنا۔ اے بگیاڑ دی صفت ہے۔ کہ دی صفت ہے؟ بگیاڑ دی صفت ہے ظلم کرنا۔ فرمایا اے صفت جے دے اندر ہووے او ظالم شخص اور ایسے ظالم واسطے ٹھکانہ جہنم ہے۔ جنت اوندا ٹھکانہ نہیں بن سکتی۔ جنت اوندا ٹھکانہ ہوے گی جیڑی علی والی بھاتی رکھدا ہوے گا۔ جنت اودے واسطے وے۔ اور اے وَمَن یاد عدو زیب بگیاڑ علی ظلم والی عادت خاص کر سکولیاں دے اندر میں بڑی ویکھی ہے۔ روڈ تے کھلوتے ہون گے، آندے جاندے بندے ہو رکے، تیرے کو لسان سے آنجے لسان شناختی کارڈ شناختی کاغذ نہیں کاغذ، اے سارے تیرے نقلی نے کڈ 500 روپیہ۔ توجہ نہیں فرمائی یار۔ اور پھر ظلم تر ظلم، جے شہید وچ آن گے تے ٹیکس، جے روڈ تے کھلو گئے تے کوئی بختاں والا شریف آدمی گزر نہیں سکے گا۔ اور پھر جے کسی دے گھر چلے گئے تے بختاں والے اتھوں بھی خالی نہیں موڑ رہے۔ جے جج دی سیٹ تے بیٹھ گئے تے بختاں والے اتھوں بھی ظلم تو باز نہیں آندے۔ اے بگیاڑ والی صفت دے انسان نے۔ کہ دی صفت دے انسان نے؟ ہاں اگے ہن ویکھیے، اگے فرمایا وَمِنْهُمْ مَن يَنبَغُ نُبَالُ قَلْبِهِ وَمِنْهُمْ مَن يَنبَغُ نُبَالُ قَلْبِهِ۔ جانوراں دے وچوں ایک کتا ہے، کتے دی ایک عادت ہے، کتے دی ایک عادت ہے۔ کی عادت ہے؟ راہ تے کھلو جاوے گا، آندے جاندے بندے نو بھونکی جاوے گا۔ ایک کتے دی عادت ہے، اور ایک کتے والی عادت، ایک بری عادت اج دے انسان دے اندر ویکھے گا۔ جے اج ویکھنی آئی، جے رات نو کسے رستے تے چلدا ہوئے گا، روڈ تے کھلوتے دو قسم دے آدمیاں نو ویکھے گا۔ ایک کتے والی عادت انہاں دے نال پئی جاوے گی، ایک ڈاکو روڈ تے کھلوتا جاوے گا، اور دوسرے جنہاں نو افسر آکھیا جاندا ہے اے روڈ تے کھلوتے ہون گے۔ وَمَن يَنبَغُ نُبَالُ قَلْبِهِ، ایک کتے والی عادت، ادھا کام میں بھونکی جاونا۔ جو بھی شریف آدمی گزرے گا اے نہیں ویکھے گا اے مولوی ہے، اے داڑھی والا ہے، اے شریف آدمی، اے ناظم ہے، اے عام انسان ہے، اے کوئی مفتی ہے، اے کوئی قاضی ہے، کسے نو نہیں ویکھے گا۔ اندے صفت ہے، اودی عادت ہے بھونکنا، اے بھونکدا جاوے گا۔ وہ سجنا اج بھی یہی عادت کئی انساناں دے اندر پئی جاندی۔ اج اس انسان نو ویکھ، اس دھرتی تے کوئی منبر رسول تے بیٹھ کے کہندے ہون گے نبی دا علم خنزیر دے علم تو بھی گھٹ۔ کوئی منبر رسول تے بیٹھ کے بھونک دے جان گے، کوئی مسجد اندر بیٹھ تے بھونک دے جان گے نبی نو۔ کوئی نبی نو بھونکے گا، کوئی ولی نو بھونکے گا، کوئی عام انسان نو بھونکے گا۔ وہ جھلیا جڑا نبی نو بھونکدا ہے اے تے باندر ہے، انہاں دی شان دے اندر گھاٹا نہیں آندا۔ کیوں؟ او تے خدا دی خدائی دے شان ہے، او خدا دی خدائی دے شان ہے۔ اگر اے عادت کسی دے اندر پئی جاوے تو انج دے کام کردا جاوے، نبیاں دی شان ہی تے گھاٹا نہیں آندا نا۔ کیا آندا ہے؟ توجہ، ہن کون کون کے نبی دے بارے گل کردا ہے، اے ٹائم قلیل ہے کی کھولیے۔ ہن اگے ویکھ وَمِنْهُمْ مَن يَتَطَوَّسُ كَفِعْلِ الطَّاوُوسِ، ایک جانور مور ہے، مور دی عادت والا
مور دی کی عادت ہے جتھے بندیاں نو ویکھے گا پر کھلارے گا کی کرے گا پر کھلارے گا کیوں کہ مینوں ویکھ لا میں کتنا خوبصورت ہے تے رب نے اودے پیر کوڑے بنائے نے رب نے فرمایا جھلیا اپنا حسن لوگاں نو ہی کھئی پھردا ہے ذرا پیراں نو تے نظر کر ہائے ہائے ذرا پیراں نو تے نظر کر ہن اے مور والی عادت سکولی منڈے سکولی کڑیاں سکولی عورتاں منڈیاں لڑکیاں انہاں دے نر پئی جاندی جدوں بندیاں نو ویکھن گے پر کھلانے گے والا نو بنان گے توجہ نہیں فرمائی یار میں حمام تے گیا ایک ایسے منڈے نو ویکھیا ہے یار او دی عجیب کٹ سی حقیقت گل تانوں کہہ رہی ہاں اس کیچی لئی تے کہہ رہی سی حمام والے نو یار ایتھوں نہ انج صاف کر ایتھوں انج اس طرح کر تھلے جناب جی پیچھے دل بنا توجہ نہیں فرمائی یار میں حقیقت گل ہے او دی جدوں منہ نو ویکھے شکل نو تے خسریاں تو بھی بدتر سی نہ داڑھی نہ مچھ زمانے دا لچ کی پیا کردا ہے کی وکھاون لئی کوئی مینوں ویکھے تے میرے تے عاشق ہو جاوے جی بابا مینوں ویکھے تے عاشق ہووے ویکھے تے عاشق ہووے ہن جویں مور پر کھلاندا ہے بندیاں نو ویکھے گا پر کھلاوے گا جے بندے کوئی نہیں پر نہیں کھلاوے گا اے اودی عادت صفت ازما کے ویکھی اے بھی جدو سکولی منڈے سکولی لڑکیاں جدو بندیاں نو ویکھن گے کئی بال بناوے گا بالاں نو سیدھا کرے گا کوئی منہ تے ہاتھ پھیرے گا کدھر بالی دا داڑھی دا وال رہ نہ گیا ہوئے میں پورا خسرت نظر آواں نہ داڑھی ہوے گی نہ مچھ ہوے گی وہ سجنا یہی عادت رب نے فرمایا ہے انج دی عادت نہ اپنا اے عادت سونے رب نو قبول نہیں او رب ایسی بے نیاز ہے انہوں بے نیاز سے عاجزی والی عادت پسند ہے انہوں عاجزی تے بے نیازی والی عادت پسند ہے اے سونیا جیڑیاں بالاں نو پھلاندا پھردا ہے سونے رب نے تیرے اندر ایک ہور صفت ہی تے رکھی ہے انسان دا کام ہے پیشاب کرنا جدو لیٹرین ہی جاویں اپنی اصلیت نو تے پہچان توجہ نہیں فرمائی یار اپنا حسن وکھاوے گا جا کے جلوے وکھاوے گا یا بالاں نو بناوے گا یا کمال جئی بالاں نو بنا کے وکھاوے گا ویکھ تے لین لوگی خسرا نو چھڑ کے ساڑے ہوتے عاشق ہو جان انج دی عادتاں اپناوے گا سکولی لڑکی او کنج کرے گی نقاب تے کرے گی مگر جاندے آوار کسے ٹائم ہاتھ کٹے گی نقاب نو انج اوپر کرے گی کسے ٹائم ہاتھ کٹ کے اینو اس طرح بناوے گی کیوں جدو ویکھے گی مرداں نو بار بار پر کھلاوے گی رب نے مرد ہتھاں نو ہی پر آکھیا قرآن کریم دے اندر رب نے فرمایا انج دی عادت بری ہوندی جڑی مور دی عادت مور دے اندر عادت اے بری عادت اے انسان دے اندر نہ ہوے کیونکہ انج دی عادتاں ساڈے نبیاں نے نہیں اپنائیاں صحابہ نے نہیں اپنائیاں رب دے ولیاں نے نہیں اپنائیاں اور رب دے پیارے جتنے بھی واقعو گے عاجزی تے نیاز والی عادت اپنان گے کیڑی عادت اپنان گے ہن 2-4 صفتاں رہ گیا نے جے توجہ ہوئے تو میں پوری کر کے ٹائم ختم کرا ٹائم رہ کتنا گیا چھڑو یار پھر زندگی دے کئی میلے تے پھر زندگی دے کسے موڑ دے اس موضوع نو چھیڑاں گے تے اگلا جمعہ انشاءاللہ کیونکہ ٹائم اوپر چڑھ گئے موضوعات دا اگلا جمعہ انشاءاللہ العزیز یا تے حضرت ابراہیم علیہ السلام بس حضرت ابراہیم علیہ السلام دا قصہ چھیڑاں گے اللہ رب العزت دین متین دی سمجھ عطا فرمائے وما علینا الا البلاغ المبین گرامی قدر آج کی سنورانی متبرک محفل پاک میں ہمارے درمیان محدث اعظم ساؤنڈ اور موبی کیسٹ سیڈیز کی حوالہ سے ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد کا یہ وہ خوبصورت ادارہ ہے
کہ جسے عالم اسلام کے ممتاز خطباء، علماء، ثناخانہ نشری لہان، قرہ کی ویڈیو اور آڈیو سیریز جو ہیں وہ آپ حضرات کو دستیاب ہو سکتی ہیں۔ آج کی اس محفل پاک میں یہ ساؤنڈ سمیت HD کیمروں کے ساتھ پوری محفل پاک کی کارروائی کو محفوظ کر رہے ہیں۔ آج کی اس محفل پاک کی مکمل آڈیو ویڈیو سیریز آپ حضرات DVDs ان سے حاصل کر سکتے ہیں۔ پیر قاری محمد جہانگیر رضوی صاحب، سگی محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ ملٹی میڈیا اور DVDs کے حصول کے لیے ارشد مارکیٹ، جنگ بازار، محدث اعظم ساؤنڈ اور مووی میکرز کے حوالہ سے آپ حضرات نے ہمیشہ یاد رکھیں۔ ارشد مارکیٹ، جنگ بازار، فیصل